7-8 جمعے ہو چکے نے جو میرے بھائی اور میریاں بہناں سیدنا یوسف علیہ السلام دے سیرت سماعت فرما چکے نے. اج بھی انشاءاللہ سیدنا یوسف علیہ السلام دی سیرت دا بقیہ حصہ بیان ہوئے گا اور میں اپنے مضمون نو بڑی تیزی نال کور کرن دی کوشش کر رہا. ماہ رمضان تو پہلے انشاءاللہ اللہ دی توفیق نال اس مضمون نو مکمل کرنا ہے. اللہ مالک اگے دعا ہے اللہ مینوں صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے اور میرے سمیت اللہ سب نو کتاب و سنت عمل کرنے دی توفیق عطا فرمائے. بھائیو، پچھلے جمعے سلسلہ کلام ایتھوں تک پہنچیا سی کہ مصر دا بادشاہ جدا نام ریان بن ولید ہے، انہیں سیدنا یوسف علیہ السلام نو بری قرار دے کے اس الزام تو تخت بٹھایا اور تاج، شاہی تاج سیدنا یوسف علیہ السلام دے سر تے رکھ دیتا. اللہ رب العالمین نے فرمایا اسی اس انداز نال سیدنا یوسف علیہ السلام نو مصر دا حکمران بنایا. بادشاہ دے خواب، قیدیاں دے خواب، اونا دیاں تعبیراں یوسف صدیق نے جو فرمائیاں وہ سچ ثابت ہوئیاں. سیدنا یوسف علیہ السلام تخت نشین نے، اللہ رب العالمین نے مصر دی سرزمین تے اپنیاں رحمتاں برکتاں دا خصوصی نزول فرمایا. تعبیر دے مطابق یوسف علیہ السلام نے جو فرمایا سی کہ 7 سال اللہ دی رحمت ہوئے گی، فصلاں بہت زیادہ اگن گیاں، ہر طرف خوشحالی پھیل جائے گی. اس سلسلے دا آغاز ہو گیا. مصریاں نے اپنے گودام بھرے اور سیدنا یوسف علیہ السلام نے اس 7 سال دے عرصے اندر شاہی گودام، سرکاری خزانے اندر وافر مقدار اندر غلہ جمع فرما لیا تاکہ اگلے آن والے 7 سال جو قید نے انہاں دا سامنا کیتا جا سکے. اللہ رب العالمین فرماندے نے فرمایا قال جعلنی علی خزائن الارض انی حفیظ علیم. سیدنا یوسف علیہ السلام فرماندے نے انی حفیظ علیم. میں پچھلے جمعے عرض کیتا سی جناب یوسف علیہ السلام فرمان لگے ریان بن ولید نو مصری حکمران نو مینو خزانیاں دا وزیر بنا دے، اے ذمہ داری میری لگا دے. انی حفیظ علیم، میں اے دی حفاظت بھی کر لانگا. اللہ نے مینو علم بھی عطا کیتا ہے، میں حفیظ بھی ہاں علیم بھی ہاں. مینو پتہ ہے کہ حفاظت کنوں کہندے نے اور کس طرح کرنی ہے، کہ مینو اللہ نے علم بھی عطا کیتا ہے. میں انشاءاللہ حفاظت کر کے دکھاواں گا. جی میں ساڈے نویں وزیر نا جدو آدھے نے نا تے آندھی واہ ویلا پا دیندے نے جی پہلے حکمران جڑے نے اونا خزانے خالی کر دیتے نے.
یہ نہیں فرمایا تسی دیکھو گے میں خزانیاں دی حفاظت کرانگا اور میرے کو علم موجود ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، اللہ فرماندے نے اس طرح اسی جناب یوسف علیہ السلام نو مصر دی حکومت عطا کر دیتی، یَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ یشاء نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنین وَلَأَجْرُ الْآخِرَةِ خَيْرٌ لِلَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ۔ اللہ فرماندے نے نیکوکار بندے، محسنین بندے، نیکیاں کرنے والے اسی دنیا دے اندر بھی انہاں دا خیال رکھنے ہیں۔ اللہ اکبر اللہ، جدو قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین قیامت والے دن بھی انہاں نو بہتر اجر عطا کر دے گا۔ میرے بھائی توجہ فرمانا، پہلا سال جدو قید دا شروع ہوندا ہے، لوگاں دا اناج ختم ہو گیا تے مصری لوگ جیڑے نے یہ حکومت دی طرف رجوع کر دینے، سیدنا یوسف علیہ السلام نے اعلان کروا دیتا بھئی نقدی لے کے آ جاؤ، درم و دینار دے بدلے میں غلہ دیاں گا۔ مصریاں نے پہلے سال اپنا مال جمع کروایا، یعنی نقدی جمع کروائی، درم و دینار جمع کروائے۔ دوسرا سال پہندا ہے اللہ اکبر اللہ، انہیں اپنا زیور جمع کروا رہے ہیں، سونا تے چاندی جمع کروا رہے ہیں۔ تیسرا سال قید دا شروع ہویا، مصری عوام جیڑی ہے انہیں اپنی زمینہ گروی رکھوا رہے ہیں، اپنے پلاٹ، اپنے مکان تے زمینہ جناب یوسف علیہ السلام دے گروی رکھوا رہے ہیں۔ اللہ اکبر اللہ، جدوں چوتھا سال چڑھدا ہے مصری عوام اپنے نوکر پیش کر دیندے نے، اپنے غلاماں نو گروی رکھ کے چلے جاندے نے۔ پنجواں سال ہوندا ہے اپنی اولاداں لے کے آ جاندے نے۔ میرے ویرو توجہ فرمانا، تے جدوں چھٹا سال ہوندا ہے تے ستواں سال جدوں چڑھدا ہے مصری عوام اپنی جاناں پیش کر دیندے نے، کہندے نے سرکار ہن ساڈیاں جاناں نو گروی رکھ لو۔ اللہ اکبر اللہ، میں تاں تفسیراں دے اندر پڑھ رہا سی، واہ میرے اللہ تیریاں قدرتاں کیڑیاں کمال دیاں نے۔ او مصری بشندے جڑے میرے نبی یوسف دے خریدار سن، جڑے نبی یوسف نو خریدن والے سن، اج سارے مصری میرے نبی یوسف دے غلام بن چکے نے۔ آج سارے غلام بن چکے نے، انہاں دیاں اولاداں غلام بن چکیاں نے، انہاں دیاں اپنیاں جاناں بھی گروی ہو چکیاں نے، انہاں دیاں زمیناں تے بھی قبضے یوسف علیہ السلام دے نے۔ سچ فرمایا میرے اللہ نے، فرمایا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، اسی یوسف علیہ السلام نو اس طرح زمین دی اندر حکومت عطا کر دیتی سی۔ اللہ اکبر اللہ، انہاں دے جاناں دا بھی حکمران، انہاں دے مالاں دا بھی حکمران، انہاں دیاں زمیناں دا بھی حکمران، انہاں دے سونے تے چاندی دا بھی حکمران، انہاں دے درم و دینار دا بھی حکمران۔ اللہ اکبر اللہ، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے مصر تو ایک قید پھیلدا پھیلدا دوسرے علاقیاں دی اندر بھی انداثر چلا جاندا ہے، یعنی ملک شام دی اندر بھی لوگ متاثر ہو رہے ہیں، کنعان دے رہن والے بھی متاثر ہو رہے ہیں۔ ملک شام دا قافلہ آیا مصر دے اندر، جناب یوسف علیہ السلام نے انہاں نو غلہ عطا کیتا، اے قافلے والے واپس جا رہے ہیں، جدوں واپسی جا رہے ہیں تے انہاں نے پروگرام بنایا بھی ہن واپس جاندیاں